پیارے دوستو، الحمدللہ تمہارے سامنے صدارت دی کرسی تے بہانا لے فخر اہل سنت، مجاہد اہل سنت، فخر السادات، آل نبی، اولاد علی، حضور قبلہ سید محمد یار شاہ سین دامت برکاتہم العالیہ، آپ دے سامنے جلوہ فگانن، انہیں دے سامنے خطاب کرن دی تجرت کوئی نہیں سہیں، لیکن ان نبی سین دی آل جو ہن اگر ہنے کو سبق چا سنوں تے دعا چا کرن تا رب رسول راضی تھی پک نبی سنہیں دے رنگے ہوئے اج دی محفل دے بانی اسد محترم جناب قبلہ یا محمد اختر صاحب، یا محمد اسلم صاحب، یا محمد اکرم صاحب، اللہ انہیں تمام بھیرامیں کو تندرستینا لمبی زندگی نصیب فرماوے۔ اسد محترم اسلم سیدہ نکا رضا تھے، انہیں کہ یار نتائی ہوں کریمیں کھدائی ہوں کریمیں اسا کیسے جو محبوب دا ربا اسا کو بال دے میں تا خوش تھی والوی تیڑا ذکر کریں دوں جے گھنے تا والوی اسا دوں رب رسول دا ذکر ہوئے میرا تعارف تنہا لیکن اسارے چاچا سین چاچا الہی باغ صاحب اور انہیں دے بیٹے یوسف صاحب جنہیں دے محبت نال توہاں تمام بزرگیں دا دیدار نصیب تھی نہ پہ جے آلس نہ کرو تے سبحان اللہ زور دا کرو تا سی آیت باغ دا ترجمہ شروع کروں چاسی نبی سونے دے رنگے ہوئے جیری آیت پاک تلاوت کی تیم اندے وچ اللہ سین اپنے یار دی محبت دا ذکر کیتے اللہ سین قرآن شریف وچ خود علاوے تاؤں کو چھک دے تے جے آپ نہ علاوے تے محبوب کنو چا علواوے والیوں کو چھک دے عرشیں والا رب فرمیں دے قل محبوبہ تو آکھرے اپنی امت کو میری خلقت کو مالک الملکہ قرآنی تیرا ہوئے جہانی تیرا ہوئے ول چھک دے جو اعلان بھی تیرا ہوئے فرمائنے محبوبہ بے شک خلقت میں دیئے پر امت تا تے دیئے سین جدت تو علی دی میں رب کو ڈاڑھا خوش کری دی میں نہیں علیندہ تو آکھ دے مولا کیا آکھاں فرمائنے آکھ دے ان کنتم تحبون اللہ اور جڑے لوگ محب بنن چاہنن میں اللہ دے فتبعونی سچے نوکر بنونین رسول اللہ دے یحببکم اللہ والمحبوب بنوے سن میں اللہ دے مسلمانوئی میں تا بندہ دہا چھڑا رب دے محب بن پموں اللہ سیادے میرے یار دی تابداری چا کرو میرے یار نل محبت چلاو ول تو ہم محبوب ہو سو میں رب تو ہڈا محب ہو سا میرے مدنی کریم درنگے ہوئے پچھوں حضور سی کنو یا رسول اللہ کتنی محبت کروں تیرے نال فرمائنے لا یومنو احدکم حتی کونا احب الیہ من والدہی وولدہی والناس اجمعین فرمانے لوگو جتانی تو سا پیو ماں کنو زیادہ اولاد کنو زیادہ جان کنو زیادہ آنکھو سارے جہان کنو زیادہ جتانی تو سا میرے مدنی نل محبت نلے سو او تانی کامل مومن باننا پیسو میرے مدنی کریم درنگے ہوئے اللہ سی فرمائے میرے یار نل محبت کرو ول جڑا یار دے محب بن سو محبوبی بنے سا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تُہاڈے گناہ بھی بخش چھڑے سا بس مرن دی دیر وے تُہا کو جنتی عطا کر چھڑے سا